ਪੀੜਾਂ ਦੁੱਖਾਂ ਦੀਆਂ ਮਾਰ ਮੁਕਾਇਆ ਪੀੜਾਂ ਦੁੱਖਾਂ ਦੀਆਂ ਮਾਰ ਮੁਕਾਇਆ ਚਿੱਠੀਆਂ ਰਦੀ ਨੇ ਬਾਤਰਵਾਇਆ ਵਿੱਚ ਪਰਦੇਸਾਂ ਦੇ ਵਿੱਚ ਪਰਦੇਸਾਂ Dare dare mare dare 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 mare فقیری فقیری کتھو شروع ہوندی ہے حضرت فقیری حضرت مولا علی مشکل کشا انہاں تو شروع ہوندی ہے
حضرت مولا علی مشکل کشا سرکار انہاں تو بعد حضرت میرا غوث پاک سرکار حضرت عبد القادر جیلانی رحمۃ اللہ علیہ ولیاں دے وچ سب تو بڑا رتبہ حضرت میرا غوث پاک سرکار دا ہے تے فقیری جڑی شروع ہوندی ہے جتھوں حضرت میرا غوث پاک سرکار نوں بھی مور لگی ہے کتھوں کتھوں مورا لگدیاں نے فقیراں نوں فقیر بن دے علی دے در توں فقیر بن دے علی دے در تو فقیر بن دے اسی نوکر ہاں سچی سرکار دے اسی نوکر ہاں سچی سرکار دے نوکر ہاں سچی سرکار دے ایویں تھاں تھاں تے ٹکرانی مار دے مولا علی دے در تو فقیر بن دے یادوں وچھڑے سجن دی آیاں اکھیاں تو میں وسدا